بڑے ہی اختصار دے نال نبی مکرم جناب محمد نبی پاک علیہ السلام دا نام آئے، درود محبت دے نال، پیار دے نال اور بلند آواز نال پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان عظمت اور عفت حوالہ دے نال چند اشعار پیش کر کے اجازت چاہاں گا۔ شاید کہتا ہے مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے، جنو آمینہ دے لال نال پیارے ذرا گج کے کو سبحان اللہ۔ مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے، گل مقدرہ دی کی سناوا، گل مقدرہ دی کی سناوا، آنکھیں حلیمہ میں واری جاوا، آنکھیں حلیمہ میں واری جاوا، سونا مکھڑا سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے، سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے، مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے، صدیق میری دی کیا بات ہے، صدیق میری دی کیا بات ہے، ملے آج نانو آقا دا ساتے، ملے آج نانو مدنی دا ساتے، ستے آج بھی جنو جنو نبی پاک علیہ السلام نال پیارے، جنو پیارے جناب صدیق اکبر دے نال، جنو پیارے جناب فاروق اعظم دے نال، آنا پتہ لگے نبی پاک علیہ السلام نو منن والے آئے نے، صحابہ نال پیار کرن والے آئے نے، جملہ سنی پیار نال، جملہ سنی محبت دے نال، تے بیداروں کے سبحان اللہ کہہ دینا، ستے آج بھی ستے آج بھی ستے آج بھی مدنی دے نالے، ستے آج بھی آقا دے نالے ساری دنیا تو بے مثالے، مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے، غنی علی تو میں صدقے جاوا، غنی علی تو میں صدقے جاوا، کیتیاں سنے نال ہونا وفاوا، کیتیاں سنے نال ہونا وفاوا، رتبہ اونا جی رتبہ اونا دبا کمالے ساری دنیا تو بے مثالے، مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے، اس ناف دا آخری جملہ نبی پاک علیہ السلام دے اہل بیت دا ذکر کر لگاوا، نبی پاک علیہ السلام دے نواسیاں دا ذکر کر لگاوا، اور یارو حسن و حسین دا ذکر کر لگاوا، کون جناب حسن و حسین نے رضی اللہ تعالیٰ نوا، میرے آقا دی گود وچ کھیٹن والے جناب حسن و حسین نے، میرے آقا دا لعاب چوسن والے جناب حسن و حسین نے رضی اللہ تعالیٰ نما، آنا جنوں پیارے نبی پاک دے اہل بیت دے نال، جنوں پیارے نبی پاک دے نواسیاں دے نال، جملہ سن کے سبحان اللہ کہہ دینا، حسن بھی سونا سونا حسین، حسن بھی پیارا پیارا حسین، اے تو بے نانے دے دل دا چینے۔ آج کی گل یار پریشان ہو کے بیٹھے ہو، ذرا گج کے غور سبحان اللہ، سارے نے چپ دا روزہ رکھ کے آنے بھئی قسم کھاتی بولنا ہی کوئی نہیں، ذرا گج کے غور سبحان اللہ، اہل بیت دی عظمت بیان ہو رہی ہے، حسن و حسین دی شان بیان ہو رہی ہے، ذرا گج کے غور سبحان اللہ۔
سبحان اللہ حسن بھی سونا سونا حسین اے دوویں نانے دے دل دا چینے کیا شان پائی کیا شان پائی زہرا دے لالے ساری دنیا نو بے مثالے مائی آمنہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے